اج سکمی تیرا دی ودیری کیوں دلڑی اداس گنیری لوں لوں وچ شوق چنگیڑی آج نینا لائیاں کیوں جڑیاں مکھ چن بدر شاشانیے متھے چمکے لاٹ نورانیے کالی زلف تے اکھ مستانی کالی زلف تے اکھ مستانی محمور اکھین مدبریاں یج سکمی تیرا دی ودیری اس صورت نو میں جانا کھا کے جانے جہانا کھا سچ آنکھاں تے رب دی میں شانہ کھا جس شان تو شانہ سب بنیاں اور سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا کتھے مہر علی کتھے تیری ثنا کتھے مہر علی کتھے تیری ثنا مشتاق اکھی کتھے جائڑیاں یج سکمی تیرا دی ودیری کیوں دلڑی اداس گنیری لوں لوں وچ شوق چنگیڑی آج نینا لائیاں کیوں جڑیاں اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام سرکار دو عالم نبی کرم شفیع معظم نور مجسم تاجدار بطہ سرور کائنات مصدر کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات جان کائنات بلکہ جان جہان کائنات جناب احمد مجتبہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وبارک وسلم دے بعد عزیز القدر سامعین ذی وقار مہمان گرامی قدر السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اج دا ساڈا بقیدہ پروگرام محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم بسلسلہ مسافر مکہ مدینہ محترم المقام عزت امام جناب محمد اشرف صاحب انہاں دی فیملی عمرہ کرنے واسطے جا رہی مدینہ پاک جا رہے نے اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ تعالیٰ انہاں دا مبارک سفر اللہ رب العزت اپنی بلند بارگاہ دے اندر اللہ تعالیٰ قبول تے منظور فرمائے گزارش ہے یار اٹھ کے تھے آ جاؤ تاکہ ایک رنگ بن جائے تسی پیچھے بیٹھے ہو پھر وہ اچھی بات نہیں ہے قریب قریب آؤ نا پھر وہ پتہ لگتا ہے کہ اسی کچھ سنا رہے ہیں تسی کچھ پڑھ رہے ہو تو مہربانی فرماؤ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں اور وہ لوگ خدا شاہد قسمت کے سکندر ہیں
جو سرور عالم کا میلاد مناتے ہیں. تو جڑے آگے ہو محبت نال بیٹھو اور جڑے نہیں آئے انہاں دی مرضی ہے. اے جڑا ایتھے آنا ہے نا یہ نصیباں دی بات ہے. مدینہ پاک جانا بھی نصیباں دی بات ہے. ویکھو نا کہ ماشاءاللہ اللہ تعالیٰ نے انہاں نو اپنے گھر وچ اور مدینہ پاک نبی پاک علیہ السلام دی حاضری کریمہ علیہ السلام دی انہاں دے دربار دے وچ حاضری ہوئی ہے تو انہاں دی کرم نوازی ہے. تو یاد رکھے جے محفل وچ آ کے بیٹھ جانا بہت بڑی خوش نصیبی دی بات ہے. یہ نہ سمجھو کہ پڑھنے والا کون ہے سنانے والا کون ہے. اے ویکھو کہ محفل پاک انہاں دی ہے. او محفل پاک جنہ دی ہو رہی ہے نا او خود سماعت پہ فرماندے نے. تے جس جگہ تے محفل پاک ہوئے پورا سال اوتھے اللہ رب العزت دیاں رحمتاں نازل ہوندیاں رہندیاں نے. تے جڑے مہربانی فرماؤ جڑے لوگ باہر کھڑے نے باہر یا نیچے بیٹھے نے مہربانی ہے. محفل پاک دا آغاز ہو چکے ہیں. میرے تو بعد علامہ صاحب دی تقریر ہے اور نعت خواہ انہوں نے بلایا ایک حافظ صاحب نے وہ جے آگے نہیں ہے پیچھے ہی ہے وہ بھی آ رہے ہیں ماشاءاللہ. تسی یہ انہوں نے بھی سماعت کرنا ہے تو پھر کر صاحب کی بلا دا بھی خطاب ہے وہ بھی تساں سماعت کرنا ہے. تو جے تسی انہیں ٹھلے پہ جاؤ گے تو پھر وہ ماڑی گل ہے. تو محبت دا مظاہرہ فرمائی دا جدوں محفل پاک دے وچ آئیے نا تو ویکھی دا ہوندا پڑھنے والا کی کہہ رہے ہیں کیویں پڑھ رہے ہیں کی پڑھ رہے ہیں. تو اے انسان دیاں ساریاں سمجھن والیاں باتاں نے مگر اسی لوگ انہاں چیزاں نو نہیں سمجھدے. اسی کہنے ہیں چلو ٹھیک ہے کام پہ چلدا چلائی جاؤ. مہربانی ہے جڑے لوگ باہر کھڑے نے یا بیٹھے نے نیچے اوپر آ جاؤ محفل پاک دے اندر. اللہ تعالیٰ سب دا آنا جانا اپنی بلند بارگاہ دے اندر اللہ تعالیٰ قبول دے منظور فرمائے. توجہ میری طرف رکھیا جائے. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ غوثیہ. علامہ صاحب بھی آ گئے نے تو انتے مزید ماشاءاللہ اور رنگ بن جائے گا. تو میں بھی لمبی چوڑی گفتگو یا تقریر نہیں کراں گا. انشاءاللہ ایک دو بات سنا کے میں بھی اپنی بات نو سمیٹاں گا. مبارکباد مستقبل جناب حاج محمد اشرف صاحب اللہ تعالیٰ نے انہاں نو اپنے گھر وچ بلا کے اللہ رب العزت نے مدینہ پاک دی حاضری نصیب فرمانی. اللہ رب العزت انہاں دا سفر مبارک اپنی بلند بارگاہ دے اندر اللہ تعالیٰ قبول تے منظور فرمائے. میں آپ باپ دے سامنے قرآن مجید فرقان حمید دی آیات بینات پڑھی. اللہ رب العزت نے ارشاد فرمائے کہ وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ. فرمایا کہ حقوق اللہ بھی ادا کرو حقوق العباد بھی ادا کرو. حقوق اللہ کہڑے نے اللہ رب العزت کی عبادت کرنی نماز ادا کرنی حج کرنا روزہ رکھنا اور جس قدر ہو سکے زکوٰۃ ادا کرنی. اے حقوق اللہ نے. حقوق العباد دے اندر یہ نہیں کہ انسانیت دا احترام کرنا جائے یعنی کہ کسی دے کولوں ایک دوسرے دی کسی دے کولوں یا بول چال ہو گئی ہے تو پروردگار نے ارشاد فرمایا کہ پہلے او دے کولوں معافی مانگ کے آویں. آج تیرے بولن دے وچ تے اپنے ماں باپ دا گستاخ ہو گیا یا کوئی تیرے کولوں غلطی ہو گئی تے پہلے فرض اے وے کہ پہلے آپ اپنے ماں باپ دے کولوں معافی مانگ کے آویں تے پھر میں تینوں معاف کراں گا. عرض کیتی یا اللہ اے تے دنیا داری دے حقوق نے. عرض کیتی یا اللہ سے گناہ تیرے کر بیٹھے ہاں اسی تیریاں نافرمانیاں کر بیٹھے ہاں مگر سانو ہن دسنا اسی کتھے آ کے معافی منگیے. عرض کیتی یا اللہ مسجد وچ جائیے ہے تے او گھر تیرا مگر لبدا تو اوتھے بھی نہیں. وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ مسجدہ اللہ تا گھر ہے نا. تو مکہ شریف جائیے. عرض کیتی یا اللہ ہے تے او گھر تیرا مگر لبدا تو اوتھے بھی نہیں. عرض کیتی یا اللہ سانو ذرا اپنے دروازے دی پہچان تے کروانا سی کیڑے بوے تے آ کے معافی منگی اور کتھے آ کے جھکی ہے. مسجدہ گھر تیریاں یا اللہ لبدا تو اوتھے بھی نہیں. مکہ گھر تیرا یا اللہ تو ملدا اوتھے بھی نہیں. یا اللہ کیڑے بوے تے آ کے معافی منگی ہے. تو خلا کے کائنات نے ارشاد فرمایا کہ وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ. پنجابی دا سادہ ترجمہ سماعت فرمایا کہ جنوں تسی اپنی جاناں تے ظلم کر بیٹھو گے نا یعنی کہ گناہ کر بیٹھو گے فرمایا پھر میرے یار دے بوے آیا جے. پھر میرے یار دے بوے آیا جے. فرمایا کہ میرے یار دے بوے آ کے میرے یار دے کولوں معافی منگی. اللہ فرماندا جے میرا یار راضی ہو گیا پھر میں بھی راضی ہو جاواں گا.
جے میرا یار راضی ہو گیا پھر میں بھی راضی ہو جاواں گا۔ تے عاشق بول کے آندا ہے رب دا گناہ گار جے کر لے نبی نو یاد، رب دا گناہ گار جے کر لے نبی نو یاد، رب دا گناہ گار جے کر لے نبی نو یاد، رحمت کوے حضور دی آ میں چھڑا لوا، رحمت کوے حضور دی آ میں چھڑا لوا، رحمت کوے حضور دی آ میں چھڑا لوا۔ پروردگار نے ارشاد فرمایا منوں تے اپنے یار دے رنگ سونا لگدا ہے۔ عرض کیتی یا اللہ مکے دے ایک محلے جاتی ماری رنگ دا بھی گورا ہے، ذات دا بھی چودھری ہے۔ اللہ کے کائنات نے ارشاد فرمایا منوں تے بس اپنے یار دا رنگ سونا لگدا ہے۔ عرض کیتی یا اللہ مکے دے دوسرے محلے جاتی ماری رنگ دا بھی کالا ہے، ذات دا بھی غلام ہے، ٹوٹی ہوئی جوتی پان والا، پھٹے پرانے کپڑے پان والا، حالت دل فدارے، چہرے تے گرب و غبارے، اتوں آواز آئی ایدے نالی پیارے کیونکہ ایدہ نا بلال ہے، ایدہ نا جو بلال ہے، فرمایا کہ ایدے نالی پیارے کیونکہ ایدہ نا بلال ہے۔ اب آپ ایزی وقار کون اندے والی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم ایک دن کعبے دا طواف پہ کر دینے تے حضور علیہ السلام دے اگے اگے ایک پینڈو کعبے دا طواف پہ کردہ ہے، تو پینڈو پہ پڑھتا ہے یا کریمو یا کریمو یا کریم۔ کون اندے والی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم بھی اس پینڈو دے پیچھے پیچھے نے، تو نبی پاک علیہ السلام اس پینڈو دے پیچھے پیچھے یا کریمو یا کریمو یا کریمو پہ پڑھ دینے۔ ایک دفعہ درود پاک پڑھ لو، صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلیہ آلہ وصحبہ یا سیدی یا حبیب اللہ۔ تو کون اندے والی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اس پینڈو دے پیچھے پیچھے حضور بھی پہ پڑھ دینے یا کریمو یا کریمو یا کریم۔ اور یاد رکھیا جے کعبے دا طواف کر دیاں عاشقان دیاں رمضاں وکھریاں ہوندیاں نے، کوئی پڑھدا ہوندا لبیک اللہم لبیک لا شریک لک لبیک، کو پڑھدا ہوندا ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، کو کلمات وکھرے وکھرے پڑھدے ہوندے نے۔ ادھر پینڈو پہ پڑھدا ہے یا کریمو یا کریمو یا کریم، کون اندے والی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم بھی اس پینڈو دے پیچھے پیچھے پہ پڑھ دینے یا کریمو یا کریم۔ نبی پاک علیہ السلام اس پینڈو دے پیچھے پیچھے تے پینڈو اگے اگے، پینڈو مڑ مڑنا حضور وال ویکھے تے بڑا غصے دے نال ویکھے تے کوری پا کے ویکھے، چکر لگایا پھر نبی پاک وال ویکھدا ہے۔ اور یاد رکھیا جے ساڑھے پاکستانیوں نے ایک مائی چلی گئی کعبے دا طواف کرنے واسطے، کیونکہ عاشقاں رمضاں انسانیاں وکھریاں وکھریاں ہوندیاں نے۔ او ہن جس وقت کعبے دا چکر لگاوے توجہ میری طرف رکھو، بس ٹھیک ہو گیا سلسلہ ہو گیا، ہن توجہ میری طرف رکھو جی، توجہ میرے والے او بولے ذرا سبحان اللہ، اور بولو بلند آواز نہ بولو سبحان اللہ۔ میں نہیں کہنا تو چکو یا نہ چکو، مرضی تواڈی ہے، چک لو گے ثواب تانوں ملنا ہے، میرا کچھ نہیں جانا یا میرا کوئی فائدہ نہیں ہونا، تو چک لو گے، مرضی تواڈی ہے۔ اشرف صاحب جا رہے ہیں عمرہ کرنے واسطے تے انہاں نے دعا کرنی ہے کہ یا اللہ جنہیں محفل دے وچ آئے سی سارے نے عمرہ کرا، تو ہاتھ چکنا یا نہیں چکنا تواڈی مرضی ہے، بس اونچا بولو سبحان اللہ۔ مائی کعبے دا چکر لگاوے تے آ کے نا چکر لگا کے کعبے وال ویکھ کے کہے کعبے والیا مینوں ایتھے ہی بخش دے چنگا رہ جاویں گا۔ چورا شریف دی نگری دا تاجدار آپ نا اس پاکستانی اماں وال ویکھ دے رہے، چکر لگاوے تے چکر لگا کے کہے ربا ایتھے ہی بخش دے چنگا رہ جاویں گا۔
جس وقت چکر مکمل ہونا تے بابا جی قریب آئے تے قریب آ کے کہنے لگے اما جی تسی اور دے گھر دے وچ کھلو کے انہوں پہ دھمکیاں لگائی جاندے ہو کہ ربا ایتھے بخش دے چنگا رہ جاویں گا تے مائی بول کے کہنے لگی حضور بابا جی میں دھمکی کدوں پہ لگانی ہے میں تے پہ اے پہ آکھدیاں ربا ایتھے بخش دے چنگا رہ جاویں گا نہیں تے میں مدینے چلی جانا ہی نہیں تے میں مدینے چلی جانا ہی میں مدینے چلی جانا ہی عاشقاں دیاں رمضاں اپنیاں تے وکھریاں وکھریاں ہوندیاں نے آتے بابا بلے شاہ رحمت اللہ تعالیٰ نے فرماندے نے عشق کردہ صدا اپنی مرضی دے کم نائے راوے خدا نا گراوے خدا اے جتھے چاوے اے جتھے چاوے اے جھکا دوے عاشق دا سر نائے کعبہ نا کربلا وے خدا کریمہ کا علیہ السلام بھی اس پینڈو دے پیچھے پیچھے پہ پڑھ دینے یا کریم ہو یا کریم تے پینڈو مڑ مڑ حضور والغصے نال بیکھے ہن جس وقت ہوئے نا پینڈو دے چکر مکمل تے نبی پاک علیہ السلام ویکھ کے کہنے لگا جی تسی سرکار علیہ السلام کھلوتے تھے پینڈو عرض کرنے لگا جی تسی میریاں نکلاں پہ لگان دے ہو میں پتا تسی شہری لگ دے ہو میں پینڈو ہاں مگر میں کیوں ایم ایچ ایم دا پینڈو نہیں حضور نے فرمایا کہ میں نا پینڈو ہے تے بول کے بلا کی کہنے لگا اے میری شہر دے وچ بڑی واقفیت ہے کریمہ کا علیہ السلام فرمانے لگے اچھا کدنا تیری واقفیت ہے تے بول کے کہنے لگا جی شہر دے اندر جڑا اللہ دا رسول ہے نا اللہ دا محبوب ہے او دے نال میری بڑی یاری ہے او دے نال میری بڑی واقفیت ہے اچھا بولو سبحان اللہ او دے نال میری بڑی یاری تے بڑی واقفیت ہے سرکار نے فرمایا اچھا انہوں کدی ویکھیا ہی کہنے لگا جی نہیں فرمایا سنیا میں کمیں ٹوڑدا ہے کمیں چلدا ہے جی نہیں فرمایا پھر تیری کمیں یاری ہے تے بول کے سوچ کے بلا کی کہنے لگا میں ویکھیا تے نہیں نہ میں ٹوڑدا ویکھیا نہ میں چلدا ویکھیا مگر میری او دے نال بڑی واقفیت ہے کر صاحب کی بلا کسی ماڑے بندے دی ایم پی نال یا ایم این ایل یاری لگ جاوے نا او بلا کی آخدہ میں لاکے دے وچ ڈیل کوئی نہیں میرا فلانا ایم این یا ایم پی ہے فلانا ایس ایچ او میرا یار ہے میں کسی کو ڈردا نہیں تو یار وہ اپنی یاری تے کنہ کو مان کردہ ہوئے گا جڑا آخدہ ہوئے گا میں رسول اللہ دا یار ہاں میں رسول اللہ دا یار ہاں کونین دے والی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمان لگے اچھا تیری بڑی واقفیت ہے کریمہ کا علیہ السلام ارشاد فرمان لگے جا کے میری شکایت لگاندہ نہیں تے پینڈو سوچ کے پلا کی کہنے لگا بڑی قابل غور بات ہے دل کرے گا سبحان اللہ کے اوپائیں ہاتھ چوک کے سبحان اللہ بولے مگر تواڈی داد بھی اس بات دی توجہ میں تواڈی بات کراں گا کہ پینڈو سوچ کے نال نبی پاک علیہ السلام وال ویکھے تے سوچ کے پلا کی کہنے لگا جے کدی تسی ایڈے سونے نہ ہوندے تے میں تواڈی شکایت لگا دینی سی میں تواڈی شکایت لگا دینی سی حضور نے فرمایا اچھا جا کے لگاندا نہیں سرکار نے فرمایا نو کدی ویکھیا ہی نہیں کیویں دا ہے نہیں فیصل آباد دا شہر حضرت مولانا غلام رسول عالمپوری رحمت اللہ تعالی علیہ تے پینڈو بول کے کہنے لگا میں سنے او دے دند موتیاں دیاں اے ہیں لڑیاں او دے راواں وچ ہو رہا اے کھڑیاں تے اکھاں وچ قدرتی سر میں دی ڈاری دلانو انج کٹ دی جیویں کٹاری تے دل بند جگر
मैया मिनादा ते बाबल है या प्यारी फातिमादा अजीमी अली शहनशाह अली घराना हुसैनो हसन दा लजपाल नाना ते जुलेखायो सनो जेवे खलंदी न पीछे यूसुफ शामी दे पेंदी ते सिरों नंगी होंदी विच मदीने जिथे वसदे अरबी नगीने मदीने शहर दे विच रहन वाला ए खुदा दे अरश ते जा बैन वाला मदीने शहर दे विच रहन वाला खुदा दे अरश ते जा बैन वाला हुजूर इरशाद फरमान लगे पेंडुआ जा जाके मेरी शिकायत लगांदा नहीं हुन पेंडू मेरे नबी दा हुसन मेरे नबी नू प्यार सुनांदा है हुजूर इरशाद फरमान लगे जा जाके शिकायत लगांदा नहीं कहन लगा जी मेरी बड़ी वाकफियत है मेरी बड़ी यारी है जो तुसी कदी एडे सुने ना होंदे ते मैं तुहाडी शिकायत लगा देनी सी आओ मुसलमानों नौजवानों मैं मुख्तसर अर्ज करन लगा करीमा का अलैहिस्सलातु वस्सलाम उस पेंडू ते इन्ना प्यार आया कौन है नबी सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने उस पेंडू नु सीने लाया सीने ला के सरकार इरशाद फरमान लगे पेंडुआ और जेड़े नबी दियां गल्लां पिया करना है जेड़े महबूब दियां गल्लां पिया करना है ओ मैं अल्लाह दा रसूल ओ मैं अल्लाह दा महबूब आओ नौजवान नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने उस पेंडू नु सीने लाया सरकार अलैहिस्सलातु वस्सलाम ने इन्ना इरशाद फरमाया ए पेंडू ज़ारो की तार रोन लग पिया ए नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे कदमां दे विच डिग पिया कौन है नबी सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने उस पेंडू नु कदमां दे विच उठा के अपने सीने नाल लाया ए सीने ला के सरकार इरशाद फरमान लगे पेंडुआ उठ मैं बादशाह नहीं मैं कदमां च बिठान वास्ते नहीं आया ए बल्कि कदमां विच बैन वालियां नु मैं काबे दियां छत्तां ते चढ़ान वास्ते आया मैं काबे दियां छत्तां ते चढ़ान वास्ते आया ओ याद है हज़रत बिलाल हबशी रज़ी अल्लाह तआला अन्हु गुलाम सरकार ने फरमाया जा बिलाल काबे दी छत ते चढ़ के अजान पढ़ अर्ज की या रसूल अल्लाह मैं गुलाम हां हुजूर ने फरमाया पहले तो किसी और दा दुनियादारी दा गुलाम से हुन तू साडा गुलाम है उन तो साडा गुलाम है आओ नौजवानों उस पेंडू नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे इन्ना प्यार ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नु उस पेंडू दे इन्ना प्यार हो गया हुजूर ने इरशाद फरमाया पेंडुआ मैं उदों तक जन्नत दे विच नहीं जावांगा जब तक मैं तेरी शफाअत ना कर जावां जब तक तेरी शफाअत ना कर जावां आओ नौजवानों आखिरी बात सुना के मैं अपनी बात नु समेटा हाजिरी मेरी मुकम्मल हो जाएगी करीमा का अलैहिस्सलातु वस्सलाम दा एक गुलाम है जिहदा नाम है हजरत मौलाना अब्दुर रहमान जामी इन्नी मोहब्बत करदा है हुजूर दे इन्ना प्यार करदा है ते फारसी दे विच ना नात लिखे नसीमा जानी बे बता गुजर कुंद से हवाले मुहम्मद रा खबर कुंद अर्ज करते ने ए मदीने दी हवावे ए हवावे अगर तेरा गुजर होवे ना गुंबद खजरा वल ते मेरे माही नु जाके आखी माहिया सोने महबूबा तुहाडा गुलाम तुहाडियां रामां पिया ढीकदा है हाथ चौक के बोलो सुभान अल्लाह दुआ करना या अल्लाह जिन्हें आए हो अल्लाह ताला सारे नु मक्का मदीना दी हाज़री नसीब फरमाए हाथ चौक के बोलो सुभान अल्लाह वदी नु सत्ते कहना है ते पाकिस्तानी जुबान दे तर्जुमा ए बनदा है कि आखी सोने नु हवाएं नहीं जे तेरा गुजर होवे मैं मर के भी नहीं मरदा जे तेरी नजर होवे उन हजरत जामी आप दे दरवाजे दे गुना एक काफला गुजरिया ते काफले वाले ने पूछा कि तुसी किधर जा रहे हो ते काफला वाले बोल के कहने लगे असी मुहम्मद दे मदीने चले हैं सल्लल्लाहु अलैहि वसल्लम असी मुहम्मद दे मदीने चले हैं काफले वाले कहने लगे
ہن حضرت مولانا جامی دل دے وچ بڑی تمنا ہے کہ یار دا مدینہ ویکھاں، بڑی حسرت ہے کہ یار دا مدینہ ویکھاں۔ ہن دل دے وچ تمنا بھی ہے مگر کچھ کول پیسے نہیں، اتنے پیسے نہیں کہ وہ مدینہ پاک جا سکن، مگر پھر عشق نے ہوکا مریا چل جامی صحابہ نال قافلہ پہ جانا ہے، چل تمہیں مدینے چل۔ ہن جامی نالے روندے نے نالے حضور دیاں نعتاں پڑھ دے نے اتے پڑھ پڑھ کے آکھدے نے مدینے او نہیں دیندی غریبی یا رسول اللہ، مدینے او نہیں دیندی غریبی یا اللہ جڑے پڑھ سکتے ہیں وہ پڑھ کے اپنی حاضری مدینہ پاک پر لگا لین۔ اے او مدینہ پاک دی گل پئی ہوندی ہے جتھے غریباں دی درخواستاں منظور ہوندیاں نہیں، اپنی اپنی حاضری لگوا کے اپنی اپنی درخواست منظور کر لو۔ اے میرے نال مل کے رل کے پڑھ لو، مدینے او نہیں دیندی غریبی یا رسول اللہ، کرم کر دو کرم کر دو حبیبی یا۔ ہن جامی قافلے ودے نال ٹر پے، ٹر دے جا رہے تے جاندے جاندے نا قافلے دے سردار نوں پوچھیا بھئی کنا کو مدینہ پاک دا سفر رہ گیا تے بول کے کہن لگے جی انشاءاللہ جی 3 راتاں دا سفر رہ گیا ہے تے ہن جامی قافلے والے دے نال نے، ہن نالے قافلے دے نال ٹر دے نالے حضور دیاں نعتاں پڑھ دے نے اتے پڑھ پڑھ کے آکھدے نے تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والیا، تیرے روزے تے آواں میں مدینے وچ، جنہیں جنہیں جانا ہے نا وہ پڑھے، جنہیں نہیں جانا وہ دی مرضی ہے۔ جیدے دل دے وچ تمنا ہے نا کہ میں زندگی دے وچ ایک بار مدینہ ضرور دیکھنا ہے تو یا اللہ انہوں ضرور دکھامی، وہ ہاتھ چوک کے میں نال پڑھ لوے، تیرے روزے تے آواں میں مدینے وچ لیا، تیرے روزے وچ رہن والیا، جالی سینے نو لاوا میں مدینے وچ رہن والیا، جالی سینے نو لاوا میں مدینے وچ۔ ہن جامی قافلے دے نال ٹردے جا رہے، جلے ویلے پہلی رات آئی، قافلے والے نے پوچھا کنا کو سفر آ گیا، انہوں نے آکھیا 3 راتاں دا سفر رہ گیا ہے۔ مولوی جامی جڑے ویلے لیٹ گئی، ایک آن والا ستن سوارے آ کے کہن لگا اے تواڈے وچوں جامی کون ہے؟ اے ویکھیا کوئی نہیں بولیا، بول کے کہن لگے میرا نام جامی ہے۔ آن والا آ کے کہن لگا جامی اے سارا قافلہ مدینے آ جائے، حضور پہ فرماندے نے بس جامی مدینے نہ آوے۔ آؤ نوجوان ہن مولانا جامی دی ساری رات روندیاں گزر گئی اتے رو رو کے عرض کردے نے کملی والے کیڑی غلطی ہو گئی ہے، اے سونیا کیڑا گناہ کر بیٹھا وا۔ آؤ نوجوانوں جڑے ویلے دوسرا دن چڑھیا، اے قافلے والے دے سامان دے وچ لوگ چھپ کے جا رہے نہیں، اے کوئی مینوں ویکھے نہ کوئی مینوں پہچانے نہ۔ جڑے ویلے نوجوانوں دوسری رات آ گئی، اون والا پھر آ کے کہن لگا جامی اے تینوں سنیا نہیں جاندا، حضور پہ آخدے نے سارا قافلہ مدینے آ جائے، مگر جامی مدینے نہ آوے۔ پھر ساری رات روندیاں گزر گئی۔ آؤ نوجوانوں جڑے ویلے دوسرا دن چڑھیا، مولوی جامی قافلے والی بکریاں دے وچ بکری بن کے طرح جا رہے نے، کوئی مینوں پہچانے نہ کوئی مینوں ویکھے نہ۔ مولوی جامی رحمت اللہ تعالی علیہ ہن بکریاں دے پیٹ جرمت دے وچ چھپ کے جا رہے نہیں۔ آؤ نوجوانوں جڑے ویلے رات پہ گئی، تیسری رات آ گئی، اون والا آ کے کہن لگا جامی
تینوں سنیا نہیں جاندہ حضور پہ آخدے نے سارا قافلہ مدینے آ جائے مگر جامی مدینے نہ آوے آؤ نوجوانوں حضرت جامی دی چیخاں نکل گئیاں آتے روح کے عرض کر لگے اون والیا اے جاندی وان میری گل سن دا جا اے میں نو دس جا میرے کلو کیڑی غلطی ہو گئی ہے اے میں کیڑا گناہ کر بیٹھا ہاں کہ سارا قافلہ مدینے آ جائے مگر جامی مدینے نہ آوے اے جا کے کملی والے دے کلو پوچھ کے عرض کر کے کملی والے جامی رو کے میں عرض کر دائے سونے میرے کلو کیڑی غلطی ہو گئی ہے اون والا یا کے کہنے لگا جامی حضور پہ آخدے نے تیرے کلو کوئی غلطی نہیں ہوئی تیرے کلو کوئی گناہ نہیں ہویا اون والا یا کے کہنے لگا جامی تیری وجہ تو آج 3 دن گزر گئے نے نبی پاک علیہ السلام منو زیارت پہ فرمان دے نے اے جامی حضور پہ آخدے نے میرا جامی مدینے آ گیا جامی دا عشق اس عروج تے آ گیا ہے جے جامی مدینے آ گیا تے منو قبر دے وچوں اٹھ کے ادوں سینے لونا پہ جانا جامی اگر مدینے آ گیا تے انہوں قبر دے وچ اٹھ کے سانو سینے لونا پہ جانا ہے جامی دا عشق کے سروج تے آ گیا آخری دفعہ مل کے پڑھ لو اسی اس واسطے آخدیاں صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا و صدا روے تیرا دوارا یا صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندے غریباں دا گزارا یا رسول اللہ ایک باری مل کے پڑھ لو جتھے ہوندے غریباں دا گزارا یا اللہ رب العزت کی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ تعالیٰ میرا پڑھنا اپنی بلند بارگاہ دے اندر اللہ تعالیٰ قبول تے منظور فرمائے کوئی کمی پیچی کوئی غلطی ہوگی اللہ تعالیٰ معاف فرما کے صحیح کلام اللہ رب العزت اپنی بلند بارگاہ دے اندر اللہ تعالیٰ قبول تے منظور فرمائے مبارکباد دے پھر مستحق نے آج محمد اشرف صاحب جنہیں مدینہ پاک دے سفر تے جا رہے ہیں اللہ رب العزت انہاں اونا جانا اپنی بلند بارگاہ دے اندر اللہ تعالیٰ قبول تے منظور فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین